دنیا دا بدترین آدمی ہے جدی بغیر عذر تو فجر نہیں ہے. اور جڑا بندہ فجر پڑھتا ہے اللہ انہوں اپنی ضمن دی چادر چ لپیٹ لیں دے. اس دن اللہ دے جسم نو کوئی تکلیف نہیں آن دیں دے. اور نبی علیہ السلام نے فرمایا وُتِرَ أَهْلُهُ وَمَالُهُ جدی اثر رہ گئی وہ دی زندگی دا مال تے امال سارا کوئی تباہ و برباد ہو گیا. اثر رہ گئی صرف اثر. تے ساڈیاں کنیاں رہندیاں نے ایک نماز دے بارے چ نہیں ڈانٹ. آقا فرماندے نے میں لوکاں دے گھراں چ جاواں جڑے نماز دے ٹائم اپنے گھراں چ بیٹھے رہندے نے میں انہاں دے مکاناں نو اگ لا کے ساڑ دیاں اگر انہاں گھراں دے وچ عورتاں دے بچے نہ ہون. وہ نبی کہہ رہا ہے جنہوں پتھر پیندے رہے نے پھر بھی بد دعا نہیں کیتی لیکن نماز دا معاملہ آیا فرمایا میرا دل کردا میں بے نمازاں دے گھراں نو اگ لا. اللہ اکبر. اللہ گل بڑی پیاری ہے. مولانا دے نے سن کے آوازاں کنی رب دے اعلان دا کنڈ کر لنگنا نہیں کم مسلمان دا. اللہ اکبر. اللہ اکبر دی صدا ہوندی ہے مسجد دے اگوں دی لنگ جانے تے نبی دے صحابہ میں اگے بھی کئی دفعہ حدیث بیان کیتی ہے انہیں لوہا گرم کر کے سامنے رکھیا لال سرخ کر کے لوہے دے اوزار بناندے تھوڑا چکیا ایتھے آندا ہے ادھروں آواز آئی اللہ اکبر اللہ اکبر تے تھوڑا اگے لیا کے نہیں ماریا اوتھے ہی پیچھے چھوڑ چھڑیا. تے ایتھے ہن حالت ہے مسجد بنا دے نے مزدور تے نماز پھر نہیں پڑھدے. مسجد بنا دے نے تے نماز نہیں پڑھ دے. یہ ساری پوچھ کی ہونی ہے پرویز نو. یہ ٹھیکیدار کیوں ہویا یہ دے متحد نے. کوئی بھی مزدور نماز نہیں پڑھتا قیامت نو دا گریبان ہونا. میں گل سیدھی کہنا اس تو بڑا ظلم کی ہے کہ بندہ اللہ دا گھر بنائے اذان ہو جائے نماز ہو رہی ہے نماز نہیں پڑھتا. یہ تو بڑا ظلم کیا. پوچھو نہیں ہے جڑا گھر دا سردار ہے سرپنچ کون ہے باپ ہے انہوں پوچھو نہیں ہے تیریاں بیٹیاں نماز کیوں نہیں پڑھی بھائی تیریاں بہو نے نماز کیوں نہیں پڑھی تیرے بیٹیاں نے نماز کیوں نہیں پڑھی تیری بیوی نے نماز کیوں نہیں پڑھی. آج تو انہاں نو نہیں کہندا قیامت نو بیوی نے رب دی عدالت چ کہنا ہے اللہ مینوں آندا ہی نہیں سی. اولاد نے کہنا ہے مینوں کہندا ہی نہیں سی پیو میرے بھائیو قیامت نو اے بیوی بچیاں نے تیرا گریبان پھڑیا ہونا آج تو نہ کہہ. اور تفسیر کبیر چ امام رازی رحمہ اللہ فرماندے نے جدو اللہ نے کھوتے نو پیدا کیتا انہیں کہ اللہ تیرا شکر ہے تو منو کتا نہیں بنا. کتا پلیز جانور ہے نا جس برتن چ کھائے کنی یار دھوندے ہو 7 طرح تے جدے بے نماز کھائے انہوں 14 نہیں دھویا کرو پھر بھی پاک نہیں ہوگا. کتا برتن چ کھائے 7 باری تو بے نماز کھائے انہوں حاجی صاحب 14 باری تو تھانوں کوڑیاں لگنیاں نے اج میری گلاں لیکن کتے نو پیدا کیتا انہیں کہ اللہ تیرا شکر ہے تو منو خنزیر نہیں بنایا. خنزیر دنیا دا سب تو پلیت جانور ہے. امام رازی آندے نے روح المانی علامہ علوسی آندے نے خنزیر نو اللہ نے پیدا کیتا انہیں کہ اللہ تیرا کروڑ واری شکر ہے تو بے نمازاں چو پیدا نہیں کیتا. بے نماز جڑا کتے گدے خنزیر نہ بھی پیڑا یہ بے نماز قبر چ جاندا ہے اینو سپ تے ٹھوئیں وڈ وڈ کے کھاندے نے. جدو بے نماز قبر چوں اٹھائے جان گے بے نماز باہر آؤن گے ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا ونحشرہ یوم القیامۃ اعما. اسی بے نمازاں نو قیامت دے دن انیا کر کے اٹھاواں گے. یہ کہن گے اللہ ساڈیاں تے اکھاں سن فرمایا دنیا ہی تسی نمازاں نہیں سو پڑھ دے اج میں تھوڑیاں اکھاں دی بینائی نو سلب کر لیا. اس واسطے میں کہنا چاہنا سن کے آوازاں کنی رب دے اعلان دا کنڈ کر لنگنا نیوں کم مسلمان دا دعوی امتی نا سنے تو اذان نو او دا بنے باغی جیڑا روزی دیندا اے جہان نو. رب نہیں سی بھیجیا تینو
دولتاں کمان نو نا من کہنا چھڑ دے، اے کام میں شیطان دا سن کے آوازاں کرنی رب دے اعلان دا، جیوں دیاں امیداں پائی پوریاں نہیں ہوندیاں، چھڑ کے نمازاں دور مجبوریاں نہیں ہوندیاں، او دن رب کولوں دوریاں نہیں ہوندیاں، ہویا مشکل تینوں اج چھڈنا دکان دا، سن کے آوازاں کرنی رب دے اعلان دا، خوف کر اج رب سچا دلاں وچ وسدا، روز دا ایک دن جاندہ پیا کٹدا، دنیا کمینی نو تو پشت پیچھے کیوں نہیں سٹدا، اللہ اکبر، باغ دا مالی تینو نظر نہیں آمدا، کھاویں پیا نعمتاں قدر نہیں پہچاندا، اپنی منزل نو تو کیوں نہیں پہچاندا، پہنچیا ساتھی ٹکانے جو کل تیرے سی ہان دا، سن کے آوازاں کرنی رب دے اعلان دا، جدوں تیرا مسلمان رب تے ایمان سی، کفر نو مٹان دا جہان تے اعلان سی، کفر نو مٹان دا جہان تے اعلان سی، بن تو گیا باغی نبی دے فرمان دا، جنگ وچ نمازاں دا پڑھنا آسان سی، بن تو گیا باغی نبی دے فرمان دا، سن کے آوازاں کرنی رب دے اعلان دا، یاد کر موت چھڈ محفلاں پیاریاں، سفر تیرا عارضی ہے کر لے تیاریاں، ایویں فانی دنیا اتے لتاں نہیں کھلاریاں، کم نہیں آنا ایتھے کم نہیں ہونا ایتھے، چند دن دے مہمان دا، اے چند دن دے مہمان ہے نا، کل جا رہا ہے کو کل جا رہا ہے، ایویں آنے وہ نہیں اجے میں جوان ہوں میں بڑھا ہونا ہے، ایتھے جوانی چ بھی ٹرے جاندے نے، بولو ٹرے جاندے نے کہ نہیں، اگوں چل حاضر رب سچے اگے ہونا ہے، جتھے نبیاں ولیاں نے رونا ہے، یاد کر وقت نیڑے آیا امتحان دا، سن کے آوازاں کرنی رب دے اعلان دا، قرآن کہہ رہا ہے یہ بے نماز قبراں چوں آؤن گے، انہاں نو اسی انیا کر کے اٹھاواں گے، ہن بندہ انیا کر کے اٹھایا جائے تو کی بنے گا ہوگا، بولو، بعض بندے آؤن گے قبراں چوں نکلن گے قبراں دے وچوں، تے انہاں دے قبر دے کنارے تے سواری کھڑی کر دیتی جائے گی، یہ جنتی نواب نکلن دے قبر چوں سواری تے بہ جا، صحابہ نے اللہ رسولو سواری کی ہوئے گی، فرمایا جڑی دنیا چ نمازی نماز پڑھدا رہا نا، اللہ اس نماز نو دی سواری بنا دے، سبحان اللہ، تے مہار فرشتے پھڑ لیندے تے بڑے ادب احترام نال لے کے اللہ دے دربار چ لے جاندے، سبحان اللہ سبحان اللہ، تے ہن بے نمازو تائب ہو جاؤ، بے نماز میدان محشر چ جان گے، قرآن پیا کہندا ہے اللہ پاک اپنی پنڈلی تو کپڑا چک دین گے، اللہ اکبر کبیرہ، جدو پنڈلی تو کپڑا چکن گے، اللہ دی پنڈلی دی نورانیت نو ویکھ کے میدان محشر چ نمازی سجدے چ ڈگ پین گے، تے جڑے بے نماز نے انہاں دیاں کمراں چ اللہ سریے فٹ کر دے گا، بے نماز میدان محشر چ بھی سجدہ نہیں کر سکن گے، جنہ دنیا چ نہیں کیتا وہ میدان محشر چ کیویں کر، اللہ میں تیرے قرآن تو قربان جاواں، اللہ اکبر کبیرہ، آئیے میں تھانوں دساں بے نماز جڑے نے انہاں دیاں کمراں چ سریے فٹ ہو جان گے، جڑا نمازی ہے ایدا مقام بڑا ہے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام ایک دفعہ مال غنیمت تقسیم پہ کر دینے، ایک بندہ ہوندا ہے آن کے آندا اتق اللہ یا رسول اللہ، اے اللہ دے رسول رب کولو ڈر جاؤ، مال غنیمت انصاف نہ تقسیم کرو، آقا فرماندے نے میرے تو زیادہ ڈرن والا کون ہے بھائی، تے میرے تو زیادہ انصاف کرن والا کون ہے،
میں تو ادو انصاف کیتا ہے جدو انصاف دا دورہ بھی نہیں سی. پتہ نہیں جدو مکے چ رولا پیا سی حجر اسود نصب کرنا تے قبیلے آپس تلواراں لے کے کٹھے ہو گئے. آقا فرماندے نے بھی جیڑا سب تو پہلے سویرے بیت اللہ چاہے گا نا فیصلہ وہی کرے گا. تے سب تو پہلے کون آیا بیت اللہ؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اللہ تے ہن کی کیتا ہے؟ 4 قبیلے سن، چواں دیاں تلواراں میانہ جو باہر آئیاں سی. آپ نے فرمایا چادر لے آؤ. آپ نے حجر اسود چک کے چادر دے وچ رکھی ہے. 4 قبیلیاں نو ایک ایک کنارہ پھڑا دیتا تے فرمایا تاں کرو بھئی. انہاں تاں کیتا. آقا نے پھڑ کے وچ حجر اسود نو رکھ دیتا. فرمان لگے پوری دنیا دے عقل مند ویکھے نے لیکن محمد تیرے نالوں عقل مند زیادہ کائنات ویکھے. اللہ ہن ساڈے ورگا ہوندا کہندا چلو چلو نس جو پہلو میں آیا میں آپ ہی رکھ لینا. نہیں سبحان اللہ. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرمایا کون ہے میرے نال زیادہ تقوی والا؟ مینوں کہہ رہے ہیں اللہ کو ڈرو مالک نعمت انصاف. حضرت خالد بن ولید نے نا تلوار میں آن چکا. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے خالد گل سن لے الا اضرب عنقہ. حضرت خالد بن ولید فرماندے نے سونیا اشارہ کرو میں دی گردن نو اڑا دیاں. آقا فرماندے نے لا اللہ ان یکون یصلی. ہو سکدا ہے خالد بندہ نماز پڑھدا ہوئے اینو نماز دی وجہ تو معاف کر دے. حضرت خالد بن ولید فرماندے نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے مسلن یقول بلسانہ لیس فی قلبہ اللہ اکبر کبیرہ. اللہ دے رسول خالد آندے نے اللہ دے رسول نماز اتوں اتوں پڑھدا ہے اے وچوں نہیں پڑھدا. فرمایا میرے خالد میں انہاں دے دلاں دی تصدیق کرن واسطے نہیں آیا، میں انہاں دے دلاں دی تفتیش کرن واسطے نہیں آیا. وہ نماز پڑھدا ہے اینو نماز دی وجہ تو معاف کر دے. محمد نے بھی انہوں معاف کر دیتا ہے. آئیے ذرا غور کیجئے. آؤ میں ایک اور تھانوں حدیث سناواں. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے فرمایا لوگوں بکروا بصلاۃ العصر. نماز عصر دے اندر پڑھن دے اندر جلدی کریا کرو. فإن النبی صلی اللہ علیہ وسلم کان من ترک الصلاۃ صلاۃ العصر فقد حبط عملہ. جنے کولوں عصر دی نماز رہ گئی اودی زندگی دے سارے عمل تباہ ہو گئے. آقا فرماندے نے من صلی بردین داخل الجنہ. جنہیں 2 نمازاں ٹھنڈیاں با جماعت پڑھ لیاں نے فداخل الجنہ او ڈائریکٹ اللہ دی جنت چ داخل ہو گیا. وہ ٹھنڈیاں نمازاں کیڑیاں نے؟ ایک فجر تے ایک بولو کیوں انہاں دی تاکید آئی ہے. فجر ویلے بھی فرشتیاں دی ڈیوٹی چینج ہوندی تے عصر ویلے بھی چینج ہوندی ہے. جدوں فجر ویلے جاندے نے نا فرشتے اوتے تے رب پوچھدے نے میرے فرشتیوں میرا بندہ کی کردا ہے؟ اللہ جی وہ نماز پڑھدا ہے. تے جدوں عصر ویلے جاندے نے اوندے نے پھر بھی بندہ کے نماز پڑھ. اللہ جدوں گئے اودوں بھی نماز پڑھدا سی، جدوں آئے اودوں بھی نماز پڑھدا سی. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں روزے سوار تے جمعرات دا کیوں رکھنا؟ اس دن اعمال پیش ہوندے نے فرشتے پوچھن بھی میرا محبوب کی کردا ہے؟ کئی کہاں گے اللہ روزے دی حالت. اور یارو فجر تے عصر ساریاں نمازیں اہم نے. یہ نہیں کہ صرف فجر عصر ہی ہے، ساریاں نمازیں اہم نے. کوئی نماز بھی نہیں چھڑنی چاہیے. 5 نمازیں اہم نے. کئی ساڈے ساتھی ایک پڑھ لئی 2 چھڑ دتیاں. امام ابو حنیفہ فرماندے نے امام ابو حنیفہ دے بریلوی بھائی بھی مقلد نے ادھر دیوبندی بھائی. وقال الامام ابو حنیفہ رحمہم اللہ لا یقتل ولکن یحبس حتی یصلی. فرمایا لوگو فیتوب او یموت فی الحبس. فرمایا امام ابو حنیفہ نے بے نماز نو قید کر دیو، اینو قتل نہ کرو، اینو کھان پین واسطے کچھ نہ دیو، مر جائے اندر بھکائی، اینو دینا کچھ نہیں. حضرت امام شافعی فرماتے ہیں یقتل بالسیف حدن. جڑا بے نماز ہے نا او دے اوتے تسی تلوار دے نال اونوں قتل کر دیو بے نماز نو. حضرت امام احمد ابن حنبل دا فتوی اگے آئیے. بے نماز نو 15 سزاواں ملدیاں نے، موت تو پہلے 6 پھر موت تو بعد بھی. پہلی سزا
اللہ بے نماز دا نا جڑا نا صالحین دے لسٹ وچوں کڈ دیندے نیکاں لوکاں دی صف چ دوجی سزا یہ دی زندگی چو برکت ختم ہو جاندی ہے تیسری سزا یہ دے رزق دی برکت بھی ختم ہو جاندی ہے چوتھی سزا جب تک کہ نماز دی تکمیل نہیں کردا نماز دے عمل نو پورا نہیں کردا ادا کوئی عمل نیکی قبول نہیں ہوندی پنجویں سزا بے نماز دی کوئی دعا قبول نہیں ہوندی اور چھویں سزا صالحین تے ابرار دیاں جڑیاں دعاواں نا نیک لوگ فلانا بندہ آندا میرے واسطے دعا کری بھائی فرمایا جڑا بے نماز ہے او دے بارے چ ولی بھی دعا کرے نا او دی دعا بھی قبول نہیں ہوندی بے نماز دے حق چ یہ گل سن لو بے نماز دے حق چ کسے ولی دی دعا قبول نہیں ہوندی تین سزاواں نو موت دے وقت بھی سزاواں ملدیاں نے اینو پیاس نہیں لگدی ہے ستاں دریاواں دا پانی بھی اونڈیل دتا جائے بے نماز دی جڑی پیاس ہے او نہیں بجھدی بے نماز نو موت آئے گی اچانک آئے گی موت دے وقت اے دی گردن تے کندھے جڑے نے دنیا دیاں پتھر تے لکڑیاں نالوں بھی بوجھل ہو جاندے نے بے نماز جیڑا ہے مر گیا مرن دے وقت 3 سزاواں مرن تو پہلو 6 سزاواں ہن مرن تو بعد 3 سزاواں ایک قبر دے اندر منکر نکیر اوندے نے انہیں تے عذاب شروع ہو جاندا ہے پہلی سزا اے دی قبر تنگ کر دتی جاندی ہے نبی علیہ السلام نے فرمایا اس طرح بے نماز دی قبر اس طرح دوویں دیواراں ملدیاں نے سجیاں پسلیاں کھبے پاسے کھبیاں سجے پاسے بے نماز دی قبر نو تنگ کر دیتا جاندا ہے اللہ اکبر بے نماز جیڑا قبر دے اندر سوالاں دا جواب نہیں دے سکے گا بے نماز دی قبر دے اندر نیرا ہی نیرا ہوندا ہے جدوں بے نماز قیامت نو اٹھایا جائے گا اکھاں تو انا کر کے اٹھایا جائے گا بے نماز دے اوتے اللہ بڑے ناراض ہون گے ایدا حساب و کتاب بھی بڑا سخت لیا جائے گا جدوں حساب و کتاب 15 سزاواں بے نماز دے اوتے مسلط ہو جاندیاں نے اس واسطے میری ماں بہنوں بیٹیوں میرے بھائیوں دوستوں نماز دی فکر کیجئے کوئی صحابی ایسا نہیں جنہیں نماز نو چھڈیا ہوئے کوئی میرے پیغمبر دی زندگی دا دن ایسا نہیں کہ آپ نے نماز نو چھڈیا ہوئے حضرت عبداللہ بن ابو بکر بیان کردے نے حضرت طلحہ نبی دے انصاری نے نماز پڑھ دے نے پہ اپنے باغ سے نا نماز پڑھ رہے ہیں ایک چت قبری چڑیا سی وہ کدی ادھر اٹھدی ہے ادھر جاندی ہے ادھروں ادھر ادھروں ادھر وہ چڑی نو ویکھدے ہی نا حضرت طلحہ نو یاد نہ رہیا میں رکعتاں کنیاں پڑھیاں سیدھا اٹھے نبی پاک دی عدالت پہنچ گئے اللہ رسول جیڑا مال منو نماز تو غافل کرے نا میں وہ مال نہیں رکھنا ایسے اس طرح واقعہ پہ میں سارا مال باغ ہی اللہ دے راہ چ دینا تو ان ساڈے کو مال تھوڑا ہے پھر بھی آنے لاکھ آیا 2 لاکھ آ جائے 3 لاکھ آ جائے 4 لاکھ آ جائے بول دینا اس واسطے میرے بھائیوں نماز دی فکر کیجئے نماز دی آخری بات سن لو میں بات مکاواں جیڑا بندہ نمازی ہے نماز پڑھتا ہے 5 ٹائم او دا مقام بڑا ہے جگاں دے پیر فرماندے نے نمازی گھروں وضو کر کے مسجد وال نکلتا ہے نا اللہ اپنے فرشتیاں نو آندے نے او میرا بندہ مسیتے آ رہا ہے میرے گھر سے نماز پڑھ اس واسطے جنت سپیشل مہمانی تیار کرو جنت دوجی روایت آندی ہے جیڑا نماز پڑھنے والا گھروں وضو کر کے نکلتا ہے وہ اس طرح جویں احرام بن کے حج بیت اللہ نو جا رہا ہے سبحان اللہ سبحان اللہ تے نمازیاں نو قیامت نو وی آئی پی پروٹوکول ملنا جے تے نمازی دا حساب بھی قبر چ بڑا آسان ہوندا تے نمازی قبر چ بھی جاندا ہے نا بھاویں ٹائم رات دا 1 ہوئے 2 ہوئے دفن کیتا ہے سامنے سورج غروب ہو رہا جو فرشتے حساب لین ہوندے تے پتہ کی آندا ہے اور پیچھے ہٹ جاؤ حساب بعد چ لیا جے پہلو منو عصر دی نماز تے پڑھ لیندے ہو فرشتے آندے نے نمازاں گئیاں ہن نمازاں پڑھن دے ویلے نہیں نمازاں دے اجر لین دے ویلے سبحان اللہ سبحان اللہ اس واسطے میرے بھائیوں اللہ نماز دی صحیح معنی توفیق عطا فرمائے نماز جڑی ہے نا یہ اللہ دی رضا مندی دا ایک بہت بڑا بہانہ ہے
نماز جیڑی ہے اللہ نہ ہم کلام ہون دا شرف ہے، نماز جیڑی ہے مصائب دا حل ہے، نماز جیڑی ہے رحمت دا حصول ہے، نماز جیڑی ہے صبر دی توفیق ملتی ہے نماز پڑھن دے نال، نماز دے نال بیماریاں تو شفا ملتی ہے۔ نماز جدو جڑا بندہ پڑھدا ہے وہ مسلمان اپنے رب نہ ڈائریکٹ ہی ہم کلام ہو رہے ہیں، جویں حدیث چ ہوندا ہے نا الحمدللہ رب العالمین حمیدانی عبدی الرحمن الرحیم اثنا علی عبدی مالک یوم الدین مجدنی عبدی۔ جگہ دے پیر فرماندے نے اول ما یحاسب به العبد یوم القیامت الصلاۃ فإن صلحت صلح سائر عمله وإن فسدت فسد سائر عمله۔ ترغیب و ترہیب دی حدیث ہے قیامت دا دن ہوئے گا سب تو پہلا حساب جڑا ہونا ہے وہ نماز دا ہونا ہے، جدی نماز ٹھیک ہے وہ دے سارے عملی ٹھیک نے، جڑا نماز دے پرچے چو فیل ہے باقیاں چو پاس بھی ہوئے گا، اللہ نے باقیاں چو بھی فیل کر چھڑنے۔ جے نماز دے پرچے جو پاس ہو گیا نا باقیاں جو نمبر کٹ بھی ہون گے نا تے اللہ دے نے میں رحمت دی چادر چی لپیٹ کے تینوں جنت چ چھوڑ دیا۔ نماز دی پرچے جو پاس ہو گیا نا اللہ اکبر کبیرہ، اگر نماز ٹھیک فرمایا لوگوں فَإِن صَلُحَتْ فَقَدْ أَفْلَحَ وَإِن فَسَدَتْ لَقَدْ خَابَ وَخَسِرَ۔ اگر نماز صحیح نکلی بندہ کامیاب ہو گیا، اگر نماز خراب نکلی بندہ پریشان اور ذلیل ہو گیا۔ سب تو پہلے جنہوں پیش کیتا جانا ہے میدان محشر سے وہ بے نمازی ہے۔ رب نے سرے عام لمیاں پا کے بے نماز نو چھتر پھیرنے نے، اللہ میدان محشر دیاں ذلتاں کو محفوظ فرمائے۔ جدو بیوی بچے بہن پائی رشتہ دار سارے لوگ سامنے ہونے نے تے ادو میدان محشر سے کپڑا تے ہونا ہی کوئی نہیں، میدان محشر سے بدن تے کپڑا تے ہونا ہی کوئی نہیں، ننگیاں لمیاں پا کے چھتر پھیرنے نے۔ بے نمازاں نو جہنم چ بھیجیا جائے گا۔ بندہ کہے گا میرا چاچا کتھے وے یار، وہ نہیں نظر آ رہا، میرا بھرا کتھے وے، میرا فلانا دوست کتھے وے؟ اتوں ویندا تھلے فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر۔ اتوں ویکھ کہندا چاچا تینوں کیڑی چیز نے جہنم چ لیندا ہے؟ او میرے بیلیا تو میرے تو بغیر تینوں کیڑی چیز نے بھی جہنم چ لیندا ہے؟ اگوان نے قالوا لم نک من المصلین، اسی دنیا چ رہ کے نمازاں نہیں سا پڑھ دے۔ اس واسطے میرے بھائیو نماز دی پابندی کر لو، نماز دی پابندی کر لو، پڑھ لے نماز، ادا کر لے زکات نو، نیکیاں دا بیج بیجی اٹھ ادھی رات نو، چھڈ جانا جہان سوچی گل بات نو، دیکھ لے قرون پار سر تے اٹھا گیا، اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا، کچھ نہ کمایا ویلا ستیاں ہی نگا لیا، پینی پینی تے نہیں رہنی سدا پھلاں دی بہار ہوئے، سدا نیوں محفلاں سدا نیوں یار ہوئے، سدا نیوں کہنا تینوں پسروری گناہگار ہوئے، جیڑا تینوں آ کے جمعہ بھی پڑھا گیا۔ اللہ تعالیٰ سانو ساریاں نو 5 ٹائم دا پکا نمازی بنائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب